بسم اللہ الرحمن الرحیم۔ لفظوں کا کھیل۔ اردو کے 2 حرفی الفاظ کی مشق نمبر 4۔ تے کے اوپر زبر کا استعمال۔ تے کے اوپر زبر اور اس کے ساتھ بے کو اکٹھا لکھنا اور پڑھنا۔ تے بے زبر تب۔ تے بے زبر تب۔ تے بے زبر تب۔ تے کے اوپر زبر اور اس کے ساتھ پے کو اکٹھا لکھنا اور پڑھنا۔ تے پے زبر تپ۔ تے پے زبر تپ۔ تے پے زبر تپ۔ تے کے اوپر زبر اور اس کے ساتھ تے کو اکٹھا لکھنا اور پڑھنا۔ تے تے زبر تت۔ تے تے زبر تت۔ تے تے زبر تت۔ تے کے اوپر زبر اور اس کے ساتھ ٹے کو اکٹھا لکھنا اور پڑھنا۔ تے ٹے زبر ٹٹ۔ تے ٹے زبر ٹٹ۔ تے ٹے زبر ٹٹ۔ تے کے اوپر زبر اور اس کے ساتھ جیم کو اکٹھا لکھنا اور پڑھنا۔ تے جیم زبر تج۔ تے جیم زبر تج۔ تے جیم زبر تج۔ تے کے اوپر زبر اور اس کے ساتھ چے کو اکٹھا لکھنا اور پڑھنا۔ تے چے زبر تچ۔ تے چے زبر تچ۔ تے چے زبر تچ۔ تے کے اوپر زبر اور اس کے ساتھ دال کو اکٹھا لکھنا اور پڑھنا۔ تے دال زبر تد۔ تے دال زبر تد۔ تے دال زبر تد۔ تے کے اوپر زبر اور اس کے ساتھ ڈال کو اکٹھا لکھنا اور پڑھنا۔ تے ڈال زبر تڈ۔ تے ڈال زبر تڈ۔ تے ڈال زبر تڈ۔ تے کے اوپر زبر اور اس کے ساتھ رے کو اکٹھا لکھنا اور پڑھنا۔ تے رے زبر تر۔ تے رے زبر تر۔ تے رے زبر تر۔ تے کے اوپر زبر اور اس کے ساتھ ڑے کو اکٹھا لکھنا اور پڑھنا۔ تے ڑے زبر تڑ۔ تے ڑے زبر تڑ۔ تے ڑے زبر تڑ۔ تے کے اوپر زبر اور اس کے ساتھ سین کو اکٹھا لکھنا اور پڑھنا۔ تے سین زبر تس۔ تے سین زبر تس۔ تے سین زبر تس۔ تے کے اوپر زبر اور اس کے ساتھ شین کو اکٹھا لکھنا اور پڑھنا۔ تے شین زبر تش۔ تے شین زبر تش۔ تے شین زبر تش۔ تے کے اوپر زبر اور اس کے ساتھ فے کو اکٹھا لکھنا اور پڑھنا۔ تے فے زبر تف۔ تے فے زبر تف۔ تے فے زبر تف۔ تے کے اوپر زبر اور اس کے ساتھ کاف کو اکٹھا لکھنا اور پڑھنا۔ تے کاف زبر تک۔ تے کاف زبر تک۔ تے کاف زبر تک۔ تے کے اوپر زبر اور اس کے ساتھ گاف کو اکٹھا لکھنا اور پڑھنا۔ تے گاف زبر تگ۔ تے گاف زبر تگ۔ تے گاف زبر تگ۔ تے کے اوپر زبر اور اس کے ساتھ لام کو اکٹھا لکھنا اور پڑھنا۔ تے لام زبر تل۔
تے لام زبر تل، تے لام زبر تل۔ تے کے اوپر زبر اور اس کے ساتھ میم کو اکٹھا لکھنا اور پڑھنا۔ تے میم زبر تم، تے میم زبر تم، تے میم زبر تم۔ تے کے اوپر زبر اور اس کے ساتھ نون کو اکٹھا لکھنا اور پڑھنا۔ تے نون زبر تن، تے نون زبر تن، تے نون زبر تن۔ آئیے ایک بار پھر ہم اردو کے 2 حرفی الفاظ کی مشق نمبر 4 کی پریکٹس کرتے ہیں۔ تے بے زبر تب، تے پے زبر تپ، تے تے زبر تت، تے ٹے زبر ٹٹ، تے جیم زبر تج، تے چے زبر تچ، تے دال زبر تد، تے ڈال زبر تڈ، تے رے زبر تر، تے ڑے زبر تڑ، تے سین زبر تس، تے شین زبر تش، تے فے زبر تف، تے کاف زبر تک، تے گاف زبر تگ، تے لام زبر تل، تے میم زبر تم، تے نون زبر تن۔ آئیے ایک بار پھر ہم اردو کے 2 حرفی الفاظ کی مشق نمبر 4 کی پریکٹس کرتے ہیں۔ تے بے زبر تب، تے پے زبر تپ، تے تے زبر تت، تے ٹے زبر ٹٹ، تے جیم زبر تج، تے چے زبر تچ، تے دال زبر تد، تے ڈال زبر تڈ، تے رے زبر تر، تے ڑے زبر تڑ، تے سین زبر تس، تے شین زبر تش، تے فے زبر تف، تے کاف زبر تک، تے گاف زبر تگ، تے لام زبر تل، تے میم زبر تم، تے نون زبر تن۔ ایسی مزید ویڈیوز کے لیے چینل لفظوں کا کھیل کو لائک، شیئر اور سبسکرائب کریں۔